ہم غریبوں کے آقا پہ بے حد درود، ہم غریبوں کے آقا پہ بے حد درود، ہم غریبوں کے آقا پہ بے حد درود، ہم غریبوں کی سرمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام، وہ ہمارے نبی ہم ان کے امتی، وہ ہمارے نبی ہم ان کے امتی، امتی تیری قسمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام، السلام اے خدا کے پیارے رسول، اور یہ سلام عاجزانہ ہو قبول۔ سبحان اللہ سبحان اللہ۔ آقا میرا سونا تے سونے سونے نے حلیمہ دا پیارا تے آمنہ دا چین، ایو نبی آخری آخری آخری، ایو نبی آخری تے ایو میرا چین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین، آقا میرا سونا تے سونے سونے نین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔